ہو جائے گا۔ عید دیا چنا تیری کڈی اچھی شان تک کے تینوں خوش ہوندا ہے جہان۔ عید دیا چنا تیری کڈی اچھی شان تک کے تینوں خوش ہوندا ہے جہان۔ تینوں تک کے تے لوکاں کپڑے سوائے نے ایانو اے موئے ہوئے ماپے یاد آئے نے۔ جنہ دے ماپے ٹر گئے انہاں نوں عید دے وچھڑے ماں باپ بڑے یاد آندے جے۔ ماپیاں دیاں یاداں بڑیاں ستاندیاں نے۔ تینوں تک کے تے کئیاں کپڑے سوائے نے ایانو اے موئے ہوئے ماپے یاد آئے نے۔ ای تینوں تک کے تے گئے قبرستان ای تینوں تک کے تے گئے قبرستان۔ عید دیا چنا تیری کڈی اچھی شان۔ عیداں تے یتیماں دا خیال رکھیا جے۔ امی ام سلمہ فرماندیاں نے میں نبی پاک نو آکھیا سونیا میرے یتیم بچے بھی نے۔ آقا فرماندے نے ام سلمہ جی میں محمد اپنے بچیاں نال پیار کردا ہے ایویں تیرے بچیاں نال بھی پیار کرے گا۔ اے کیوں عظمتاں ملیاں نے وقال ربکم ادعونی استجب لکم۔ در نہ چھڈیا کر اللہ پاک دا۔ اللہ دی قسم رب جیا پیار کرن والا کوئی اور نہیں ہو سکدا۔ اللہ دی ذات اپنے بندے نال بڑی محبت کر دیے۔ میرے پیغمبر دے کول کہہ دیا ہے انہاں قیدیاں وچوں کسے بی بی دا بچہ گم ہو گیا تے جناب عمر نبی پاک کو لے کے آئے نے۔ میرے آقا فرماندے نے عمر کی گل ہے سونیا قیدیاں چوں کسے دا بچہ گم ہو جائے۔ نبی پاک دے سامنے ایک بی بی دوڑ دی آئی ہے انہیں جلدی نال اپنے بچے نو سینے نال لایا پیار کرن لگ پی محبت کرن لگ پی محبت بھی کر دیے پیار بھی کر دیے۔ نبی پاک نے ویکھیا واپس چلی گئی۔ آقا فرماندے نے بی بی اور صحابہ یا اس ماں دے بچے نو ان دے سامنے اگ وچ سٹیا جائے اے گوارا کرے گی؟ اہلاً و سہلاً مرحبا شیخ محترم ادھر تشریف لے آئے۔ فرمایا ماں گوارا کرے گی؟ صحابہ فرماندے نے نہیں سونیا ماں گوارا نہیں کر سکتی۔ نبی پاک نے فرمایا صحابہ اس طرح ہی اے ماں نالوں بھی کئی زیادہ ماں جنہ پیار اللہ پاک اپنے بندے نال کر دینے۔